اب یہ آپ کے لبیک کے نعرے نے پوری دنیا کو ہلا دیا۔ دیکھو عمران خان 124 دن بیٹھا رہا، او دا درد نہ ہویا، اسی 4 دن بیٹھے تے پوری دنیا نو درد کیوں ہویا؟ 124 دن کتے تے 4 دن کتے؟ یہ مولوی کہاں سے آ گئے؟ یہ کیسے آ گئے؟ اور میں کہا کیسے نے وہ پترو، وہ ملک تواڈے پیو دا، ساڑھے فقیرہ ملک بنایا، اسی آیا اسی کو کڑیاں نہ جان آیا ہوتے۔ آج اتنے مرزائی بھی اتنے جناب، اے مرزائیاں واسطے تو سارا ڈھونگ رچایا جا رہا، تسی کی سمجھ دیو؟ اٹھو حضور کے دین کی بات کرو، نوکران دی انہاں نو کمی کوئی نہیں، اے مت کوئی سمجھے ابو جال تے ابو لاب نے اسلام دی خدمت نہیں کی تھی تے اسلام پیرا چ نہیں پوندا۔ اقبال کہندا ہے پھر کی ہویا جدو ابو جال تے ابو لاب تے عتبہ تے شیبہ انہاں کیا سی اسلام دا کم نہیں کرنا تے اسلام انہاں دے پیرا چ پیا۔ میں کہا پھر اقبال کی ہویا؟ اقبال کہندا ہے بلال از حب صہیب از روم سلمان از فارس ابو لاب از مکہ ہی چبل جبیس۔ جدو لوگ وڈے نہ اسلام دا کم کرن تو پھر اسلام بلال نو حبشے تو بلا لینا، سلمان نو فارس تو بلا لینا، صہیب نو روم تو بلا لینا، میرے نبی دا کم کرو۔ کیوں جی اس طرح گل ہے؟ اوے نوجوان بچے اٹھو، اب یہ آپ کے لبیک کے نعرے نے پوری دنیا کو ہلا دیا۔ دیکھو عمران خان 124 دن بیٹھا رہا، او دا درد نہ ہویا، اسی 4 دن بیٹھے تے پوری دنیا نو درد کیوں ہویا؟ 124 دن کتے تے 4 دن کتے؟ یہ مولوی کہاں سے آ گئے؟ یہ کیسے آ گئے؟ اور میں کہا کیسے نے وہ پترو، وہ ملک تواڈے پیو دا، ساڑھے فقیرہ ملک بنایا، اسی آیا اسی کو کڑیاں نہ جان آیا ہوتے۔ عمران تے کڑیاں نہ چاہندا رہا، ہاں جی وہ عیسیٰ خیلی ہوتے جناب ترانے پڑھتا رہا نواں بنے گا پاکستان۔ میں کہا کڑیاں نچ کے نواں بنے گا؟ جیڑی مسلمانہ دی کڑی جناب اتنے صفا مروہ دے درمیان نس نہیں سکتی، وہ سٹیدیں چڑھ کے انجن کر سکتی؟ تینو کس نے کیا تو یہ گل کر؟ مسلمان اسی مسلمانہ دیا کڑیاں نچان نہیں گئے ہوتے، اسی گئے بھی لبیک یا رسول اللہ کہہ دیا، اور اسی اٹھے بھی اتو لا یا رسول اللہ کہہ دیا۔ توجہ، اے جڑے لبیک پاور پا گیا نا، اے ممتاز قادری، تسی بھی پتر آلے ہو تے میں بھی 5 سالہ پتر ہوئے تے بڑھا پیو بھی ہوئے تے بہنہ بھی ہوون تے برا بھی ہوون، آخری ملاقات کرے ممتاز قادری تے 5 سالہ اپنے بچے نو چوک کے روے بھی نہیں، پھانسی تے پھندے دی طرف جا رہے سی، بار بینون ملک نہیں سی جا رہا تے 5 سالہ پتر ہوئے تے بہنہ تے بڑھا پیو بھی ویکھ کے تے روے نہیں۔ میں اقبال کو پوچھا، میں کہا اقبال دس ہوئے اے پاور کیڑی ہے؟ پھندا پتر ہوندے تے 5 سال رج کی بھی نہ ویکھیا ہوئے تے جیل وچ گزارے ہون تے پھر پھانسی تے پھندے دی طرف جاندیاں اپنے چھوٹے پتر محمد علی نو چک کے تے پیار دے کے کبھی گھبرانا نہیں، میرے بعد تم ہی وہی کام کرنا ہے جڑا میں کیتا ہے۔ اے گھر جا کے سوچنا ہے گل۔ میں اقبال کو پوچھا، میں آخر بہنہ نو ویکھ کے تو ویسے ہی بندے نو رونا آ جاندا، بہن خالی فون کر دے وے نا بھائی جان میں تانگا تے برا دا کچھ نہیں رہ جاندا تے دسو اپنی بہنہ نو روانہ کر دے بھی ممتاز نہ رویا، پتر نو ویکھ کے بھی نہ رویا، بڑھے باپ نو ویکھ کے نہ، سب تو چھوٹا برا وے 6 براواں وچوں سب تو چھوٹا ہے تے 5 برا جا رہے ہون واپس تے باپ بھی جا رہے ہوئے تے ملک دل پذیر صاحب میں نو کیا بھئی اسی انہوں جاندے ہیں کیا 1 منٹ رک تے کہندے ہیں رکیا نہیں، مڑ کے بھی انہیں نہیں ویکھیا، اینجن کردہ گیا، اینجن انہوں نے کہا مڑ کے انہیں نہیں ویکھیا، کہندے سانو بڑا دکھ لگ رہے سی، لیکن ممتاز دسیا جے مڑ کے ویکھدا تو لوگا کہنا سی جی مارن لگیاں گولیاں تے بڑا دلیر سی تے پھانسی تے پھندے دی مڑ ویکھدا سی۔ ممتاز کہندے انج کردا گیا، میں اسی آواز دیندے سی بھائی جان 1 منٹ رکنا ذرا، انج کردا سی۔ میں اقبال کو پوچھا دسو اقبال کیڑی پاور سی جس پاور نال ممتاز قادری چلدا گیا؟ اقبال کہندا دل زیش کیوں توانا می شود خاک ہم دوش سریا می شود۔ اقبال کہندا انسان دلیر ہی اس ویلے ہوندا جس ویلے سینے محبت رسول ہوئے، اس تو بغیر بندہ دلیر نہیں۔
توجہ میں گل مکان لگا توجہ ممتاز قادری 5-5 فٹ اگے چلے عملے تو اج تک چل کے پھانسی دے پھندے دی طرف کوئی نہیں گیا چل دیا وہ پیچھے انہاں دی ٹنگاں کمی جاون وہ کہے یار جلدی ٹرو یار وہ پیچھے انج ہون پہ ممتاز قادری چلدا گیا انہاں مرزائی عملہ بھرتی کیتا ممتاز نو پھانسی دین واسطے تسی جوانیاں تواڈیاں کدوں کم آنیاں جدوں مرزائی لے جا رہے ہونے ممتاز قادری نو پھانسی دے پھندے دی طرف تو کتنے خوش ہونے اج اسی محافظ ناموس رسالت نو پھٹے چاڑ رہے ہیں ممتاز قادری اس واسطے بھی وہ رب نے حفاظت کی تھی تو نہیں رویا جے ممتاز قادری دے خوشی دے آنسو بھی آ جاندے نا تے انہاں مووی بنا کے انٹرنیٹ تے دے دینی سی کہ عاشق رسول نے جڑا پھانسی سے پھندی طرف جاندے رویا ممتاز قادری تہاڈا سر جھکا کے نہیں گیا تہاڈا قیامت تک حضور دی امت دا سر اٹھا کے گیا ہاں جی تہاڈا سر جھکا کے دسو جی تہاڈا سر جھکا کے گیا سر بلند کر کے گیا جاندے چھال مار کے پھانسی دے تختے تے چڑھ گیا تے پھندے نو جا کے جاندے جا چومیا کہنے لگا وہ پھندیا میں تینوں تاں چومیا تو حضور تک پہنچن دا ذریعہ انہیں تے جلے ہو قرون اولا دی یاد تازہ کر کے رکھ دے ایتھے جڑے ممتاز قادری دے خلاف گل کرنے نو سوچن صحیح ہو کے دے خلاف گل کرنے ہاں وہ محافظ انہاں ملک بشیر دا پتر نہیں ماریا سانو درد جس گل دا ہے اے 70 بندے گلشن اقبال دے دروازے تے مر گئے سانو پتہ ہی نہیں کون مریا نہیں پتا میں نو تو انو اگر پتا ہوئے تو پتہ نہیں اخبار نہیں پتا ممتاز قادری دا درد سانو کیوں ہویا انہاں ملک بشیر دا پتر نہیں ماریا انہاں محافظ ناموس رسالت شہید کیتا اور دنیا دا دستور ہے کسی تے کتے نو وٹا مار دے ہو تے مالک نو برداشت نہیں تے اے تے حضور دے درد دا محافظ سی اور انہاں نو جواب مل گیا جدوں مدینہ پاک گئن انہاں نو جواب اتھے ملیا جدوں در رسول تے حاضر ہون لگے تے نعرہ کو کدا لگیا ممتاز دا رسول اللہ دی طرفوں جواب آ گیا تسی مردود ہو تے میری بارگاہ وچ جڑا مقبول ہے وہ ممتاز ہے ہو نہ ہو میرا ذکر حضور میں ہوا ایویں ذکر ہوندا ہے ترخان دے پتر دا جتھے فرشتے بھی سانس نہیں لیندے اتھے نعرہ کیویں لگیا اعلی حضرت بریلوی کہندے ہو نہ ہو میرا ذکر حضور میں ہوا ورنہ خوشی میری طرف دیکھ کے مسکرائی کیوں لو جی میری گفتگو ختم اے لبیک دا نعرہ ممتاز قادری لایا جدو پھانسی دا پھندا گالے پہ ہوئے ایتھے ناتا پڑھنی حضرت جی کیڑا مشکل ہے ہاں جی ایتھے کوئی مشکل ہے ایتھے ناتا پڑھنی ایتھے لبیک کہنا کیڑا مشکل ہے پھندا گالے چ ہوئے تے جلاد نو کہے یار پھٹا تو اس وقت تک نہیں کھچنا جدو تک میں لبیک یا رسول اللہ نہ کہوں علم الدین تے غازی ممتاز ایک ہوئے بلکہ اگر کوئی مقابلہ نہ ہوئے نا میں ایک مقابلہ نہ ہوئے نا علم الدین ماریا انارکلی دے ایک دکاندار نو ممتاز قادری ماریا وقت دے گورنر نو اور گورنر بھی ہو جڑا کھلے ہویا سور سی پورے کفر دی نمائندگی کر رہے سی 295 سی یہ کالا قانون ہے اور کھلے ہویا سور سی اس ویڑے حکومت بھی ہونا دی سی پچھے بھی ہو یہود و نصارہ کھڑے سن او گستاخ عورت ننکانے دی اور شیخو پورے جیل جا کے اپنے پورے خاندان نہ دن مولے ملاقات کی تھی اگر میں اس دی ایک گستاخی تو انو اتھے دسانا تے تسی میں نو قتل کر دے اس عورت نے حضور دے بارے کی کیا اے او دے نال جا کے کھڑا ہویا پریس کانفرنس کی تھی تے ممتاز قادری اب پھر کیا کرتا ممتاز قادری تے ازل وچ چنے ہوئے سی جیڑا میں مقابلہ نہیں کرتا ممتاز علم الدین دے جنازے 6 لاکھ بندہ شریک ہویا غازی ممتاز دے جنازے 60 لاکھ بندہ کیویں آ گیا ہاں جی نہیں ہویا امام احمد بن حنبل دے جنازے 16 لاکھ بندہ سی تاریخ دا سب تو بڑا جنازہ سی امام احمد بن حنبل دا لیکن غازی ممتاز تے جناب ہن صدیاں کوئی گزرن گیا تو پھر کوئی ریکارڈ توڑے گا نا ہاں کوئی آئے گی گل تو پھر ریکارڈ ٹوٹنا ہن بڑا مشکل ہوگا ممتاز قادری چلے گل ہی ہو رہے وچ پھندا پایا ہوئے گاڑے تے پھر کہے لبیک یا رسول اللہ تے جیل گونج اٹھے بھئی عاشق رسول جا رہا ہے اینجو تا ویکھ کے ہس پوے کنوں ویکھ کے ہسیا انہاں نوں ویکھ کے ہسیا جنہاں نوں علم الدین ویکھ کے ہسیا تے جدوں پھانسی تو اترے تے اکھاں بھی بند ہون تے گردن بھی لمبی نہ ہوئے تے گردن انہاں مینوں کیا میں پوری کوشش کیتی گردن تے رسے دا نشان ویکھن دی کہندے نشان کوئی نہیں سی تے میں آکھا جھلیا جنہاں دی خاطر گئے انہاں ہاتھ رکھ لیا اور نشان پہنو رہنا سی
تے اکھاں کنے بند کیتیاں؟ بات سمجھ آئی کوئی نہیں؟ میں تے جا کے انہاں دے پیراں تے پگڑی رکھی، ہاں میں کیا حضور دی باسی جو کچھ کر سکتے سی کردے رہے، حضور دی بارگاہ وچ شکایت نہ لانا کہ مولویاں کچھ نہیں کیتا، جنہاں نہیں کیتا بے شک انہاں دا دسنا۔ میں تا ویل چیئر تے بھی بیٹھ کے تیری خاطر 2 واری جیل وچ گھسیٹا گیا۔ اے 23 جنوری نو مینوں نپ کے لے گیا، اے جڑی 23 جنوری مینوں موٹر وے تو نپیا این جویں ڈاکو نپے جاندے، تے مینوں کوڑ لکھپت اس کمرے 'چ رکھیا جتھے حیوان بھی نہیں سن رہ سکدے۔ میں باہروں بندہ نال لے کے گیا سی بھائی میری خدمت کرے گا، اس بندے نو بھی میرے تو علیحدہ کر دیتا۔ میں 24 گھنٹے 4 گھٹ پانی پیتا، کیونکہ نہ اتنے طہارت دی کوئی جگہ، ایڈے ایڈے لال بیگ اتنے، تے میں نو اتنے جناب حیوان، میں تیمم کر کے نمازاں پڑھدا رہا۔ تے میں ممتاز قادری نو کیا میں ویل چیئر تے کیتا تا کچھ نہیں، میرا تعارف اتنا ہی ہے، کتا پاک رسول اللہ دا بھونکے شور مچاوے، ہاں جی نہ عالم نہ حافظ نہ، بس اتنی بات، کتا پاک رسول اللہ دا میں، تسی حضور دے غلام بیٹھے ہو، اے علماء بیٹھے ہیں، تسی حضور دے غلام بیٹھے ہو، میرا تعارف اتنا ہے۔ ایک کتا کی لوکاں دے گھراں جو بوٹیاں تلاش کرنا، اینو کوئی ذاتی اغراض ہیں، پتر بار بھیجنے، ابو بار ویزے لوانا چاہندا، نہ کتا پاک رسول اللہ دا بھونکے شور مچاوے، کیوں جی ناموس رسالت گلشن اندر کوئی سور نہ پھیرا پاوے، بس اتنا مقصد ہے دا، کیوں جی اور کوئی مقصد کوئی۔ تے میں ممتاز قادری دے پیراں تے تاں پگڑی رکھی سی، میں کہا حضور دی بارگاہ وچ شکایت نہ لانا، جو کر سکتے سی تیرے واسطے کر کیتا، اساں کچھ نہیں، اساں کچھ نہ کر سکے، تینوں چھڑا نہ سکے۔ اے امت میں آکھا 18 کروڑ عوام ہوئے، پاکستان کا مطلب کیا ہوئے، علم و دین نو لوگ پھانسی لاون، پھر تے گل بندی ہو انگریز ہون، اے سانو دسن اے کون سن، اے جرم کی سی، اے جرم ہے حضور دی عزت تے پیرا دینا، اے جرم تے حضرت عمر بھی کیتا، اے تے عمیر بن عدی بھی کیتا، اے تے محمد بن مسلمہ بھی کیتا، اے تے عمیر بن امیہ بھی کیتا، اے تے مولا علی بھی کیتا، اے تے امیر حمزہ بھی کیتا۔ میں آکھا جے اے جرم ہے ممتاز قادری تے سارے صحابہ کیتا، اے تے علم الدین بھی کیتا، جے نال اقبال تے قائد اعظم کھڑے ہو گئے، پیر جماعت علی شاہ صاحب کھڑے ہو گئے، میں تے ہاں جی پیر جماعت علی شاہ صاحب پیر چمے علم الدین دے، بڑھے سید 85 سال عمر سی شاہ صاحب دی، آپ نے پیر چم کے لوگاں دیاں چیخاں نکلیاں، انہوں نے کہا شاہ جی اے کی کیتا ہے ترکھان دا پتر، ادھی تا جے داڑھی بھی نہیں آئی، ویکھ کے بھی قرآن نہیں پڑھیا، تسی محدث علی پوری تے سید ہو کے پیر کیوں چمے؟ آپ نے فرمایا جلے ہو میں سید ہو کے ترکھان دے پتر دے پیر تاں چمے نے میرے نانے دی عزت تے پیرا جے دیتا۔ رہے گا یوں ہی ان کا، اینج کر کے حضور نال پیار کرنا ہے، اینج لبیک دا نعرہ لانا ہے، پاکستان ہے جو تبدیلی لے آنی۔ ممتاز قادری دا آخری پیغام جاندے جاندے انہیں اپنے بھائی نو، بیٹھو ایک منٹ مڈیو، بس جی ہن بات ختم، توجہ۔ ممتاز قادری جاندے جاندے ملک دل پذیر نو اپنے وڈے بھائی نو کیا، انہیں کہا بھائی جان حضور دی امت نو 2 پیغام میری طرفوں دینے، ایک کہ جویں تسی مینوں ہسدے ویکھ رہے ہو نا پھانسی دے پھندے دی طرف، اے پیغام جا کے دینا کہ اسی گستاخ رسول دی جان لینا بھی جان دیا تے حضور دی عزت دی خاطر جان دینا بھی جان دیا۔ جویں تسی مینوں ہسدے ویکھیا نا، میں جویں 27 گولیاں ہسدے ماریاں سن، میں ہسدے پھانسی دے پھندے دی طرف جا رہا۔ دوسرا پیغام انہوں نے اپنے بھائی نو یہ دیتا ملک دل پذیر نو، انہوں نے کہا حضور دی امت نو جا کے عرض کر دینا کہ میں ناموس رسالت دی خاطر جان دے کے جا رہا تے قبر وچ مینوں نظام مصطفیٰ دا انتظار رہے گا۔ اے ہن تسی لانا ہے لبیک دے ذریعے، بس اے ہی نعرہ لانا ہے نوجوان بچو، لبیک، اینج نہیں ڈی چوک کے 6-6 فٹ اٹھ کے منڈے نعرے لاندے سن، تسی نہیں اچھلنا، اے اتے بلب لگے تسی نہیں اچھلنا، ویسے لبیک دا نعرہ لانا ہے، لبیک